چند بغیر عید تیری نہیں ہو سکتی تے مشتاق ساپو 550 سال دا روزہ رکھا ہے اون دی عید غار سوری تھئیے سراج منیرہ کو دٹھا ہے کلیجہ ٹھر گئے رات ساری جناب خوب رہی انتظاری جناب خوب رہی قبر مشتاق پر نہ تم آئے انتظاری جناب خوب رہی بے قراری جناب خوب رہی تو حضور غوث پاک ایسا ولیاں دا بادشاہ پورے علاقہ بغداد بھی شہرت مچ چکی ہے کہ حسنی سید پیدا ہوئے جیڑا جمدوں روزہ رکھ دے آل نبی اولاد علی دی تے سیرت شکال انہاں دی نام لیا لکھ پاپ نہ رہندے میلیاں در دی چا عالم تے روشنائی ہوئی ات چڑیا چن نورانی حسنی سید پیدا ہویا صورت یوسف سا ساری زندگی 91 سال عمر پاتی غوث پاک آپ فرمائیں درستو میں علم پڑھدیاں کتب دے مقام تے پہنچا آپ فرمائیں ایک دور ہوہا کہ میں کعبے دا طواف کرنے واسطے میں نہ ہم ایک او دور بھی ہے کہ زہری کعبہ میرا طواف کریں دا ہے اتنا بڑا مقام حضور غوث پاک کہ برشیرہ شرف دارت سکے درگاہ جیلانی غوث پاک دے دردہ کتا شیران دوتے شرف رکھتا ہے صاحب کوئی نسبت تے بڑا ناز ہے ولیاں غوثاں کتباں ہی نسبت تے ناز کیتا ہے سنیا حضرات توجہ فرما اے آج دی مبارک رات غوث دے غلام تے واجب گیندا کھاوے انسان ہوں دے گاندا ہے اسا تا غوث دے سارے ساری بیڑی چل دیئے